او صدیق اکبر نبی پاک سرکار دو عالم ہجرت کر کے تے میرے نبی پاک سرکار دو عالم مکہ چھوڑ کے تے مدینہ طیبہ دے اندر میرے نبی جا رہے نے۔ حضرت سیدنا صدیق اکبر بھی میرے نبی دے نال نے۔ توجہ کرے ہو ذرا، نبی پاک سرکار دو عالم جا رہے نے۔ حضرت سیدنا صدیق اکبر کدے اگے ہو جاندے نے، کدے پیچھے ہو جاندے نے، کدے جناب والا دائیں ہو جاندے نے، کدے بائیں ہو جاندے نے۔ میرے نبی نے فرمایا صدیق کی پیا کردا ہے؟ کدے اگے ہو جاندا ہے، کدے پیچھے ہو جاندا ہے۔ حضرت سیدنا صدیق اکبر نے فرمایا کملی والیاں، جدو مینوں ڈر لگدا ہے کہ کوئی اگوں حملہ نہ کر دے میں اگے ہو جاندا واں، جدو مینوں ڈر لگدا ہے کوئی پچھوں حملہ نہ کر دے میں پیچھے ہو جاندا واں۔ توجہ کرے ہو ذرا، نبی پاک سرکار دو عالم نو لے کے جا رہے نے۔ چلدیاں چلدیاں راستے دے اندر اللہ اکبر کبیرہ نکیلے پتھر نے۔ اللہ توانو غار سور دے اندر لے کے جائے نا۔ حضرت سیدنا صدیق اکبر نے میرے نبی نو اپنے کندھیاں تے سوار کیتا ہے، غار دے کول لے کے گئے نے۔ فرمایا یا رسول اللہ تساں رک جاؤ، میں اگے جا کے غار دی صفائی کرنا وا۔ اے عشق و محبت دوستان محترم، جنہاں دلاں دے اندر عشق آ جاوے، جنہاں دلان دے اندر محبت آ جاوے، پھر کوٹ مٹھن والا بابا غلام فرید فرماندے نے کہ اگ تے عشق دوویں برابر، پر عشق دا سینک ودھیرا، اگ بلے تے بجا دے پانی، پر دسو عشق دا دارو کیڑا، تے اگ ساڑے او لوگو ککھ تے کانے، تے عشق ساڑے تن میں اتھے ککھ نہیں رہندا، تے جتھے عشق نے لا لیا ڈیرا۔ چلتے جا رہے ہیں جناب، غار دے قریب پہنچ کے حضرت سیدنا صدیق اکبر نے کیا کملی والیا تساں رک جاؤ نا، میں غار دی صفائی کر لواں۔ غار دے اندر جناب والا سوراخ نے۔ حضرت سیدنا صدیق اکبر نے کپڑا پھاڑ کے انہاں سوراخاں تے جناب بند کیتا ہے، سوراخ بند ہو گئے، ایک سوراخ رہ گیا ہے۔ حضرت سیدنا صدیق اکبر نے اپنی ایڑی رکھی ہے، ایڑی رکھن تو بعد میرے نبی نو فرمایا یا رسول اللہ آ جاؤ، کملی والے آ جاؤ نا۔ اے عشق و محبت دی داستان میں دوستان محترم بیان کر رہے ہیں۔ نبی پاک سرکار دو عالم جدو غار دے اندر گئے نے، گود سیدنا صدیق اکبر دیئے کملی والے مصطفیٰ حضرت سیدنا صدیق اکبر دی گود وچ آرام پہ کر دینے، لیکن جناب والا اس غار دے اندر ایک اور عاشق بھی ہے جیڑا میرے نبی دی دید دا انتظار پیا کردا ہے۔ تے عاشق جناب والا او سب ہے جڑا میرے نبی دی آمد دا انتظار پیا کردا ہے۔ گویا او بھی کہہ رہا کہ آسے آسے عمر گزاری، تے چلے خار ہزاراں، مالی باغ نہیں ویکھن دیندا، تے آیاں جد بہاراں۔ کتنا حسین منظر ہوئے گا، کتنا پیارا منظر ہوئے گا۔ حضرت سیدنا صدیق اکبر دی آنکھیں کملی والے دا مکھے
نبی پاک سرکار دو عالم دا چہرہ انور حضرت سیدنا صدیق اکبر رج رج کے دیدار پہ کر دینے تے اس سے مقام تے جناب والا سلطان العارفین برہان الواصلین حضرت سخی سلطان باہو پکار اٹھے نے آپ بھی کہندے نے کہ اے تن میرا جے چشم مرشد ویکھ نہ رجاں تے اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے تے میں ہور کدے والے بھجاں تے لولوں دے مڈ لکھ لکھ چشماں تے ایک کھولاں تے ایک کجاں مرشد دا دیدار یا حضرت باہو او مینوں لکھ کروڑاں حجاں